ابا جی دیاں نگاہاں تو بھی دور ہنجو نبوت دی نگاہ وچوں جاری ہو گئے یعقوب علیہ السلام بھی روندے نے پے حضرت یوسف علیہ السلام بھی روندے نے پے یعقوب علیہ السلام اس واسطے روندے نے میرا پتر میرے نال جدا ہو گیا ہے اکھاں تو دور ہو گیا ہے اے نہ اس نو جمال دا پیکر میرا بیٹا ایک لمحے واسطے میں اپنے آپ تو جدا نہیں سا کر سکدا جدوں وہ دور ہو گئے وہ روندے نے پے انہاں دیاں اکھاں وچ آنسو آ گئے نے پھر یوسف علیہ السلام اس واسطے روندے نے پے میرے بھراؤ میرے ہے تے سگے بھرا نے میری ماں جائے میری مترئی ماں جائے نے ستیلی ماں جائے نے پر ہے تے میرے باپ دے بیٹے نے نا باپ تے ایک نا سارے آندہ خون تے ایک نا سارے آندہ انہاں والے جدو روندے آکھان دے نال حضرت یوسف علیہ السلام نے ویکھے سارے پراوان دا پروگرام بن گیا لیاؤ ڈول رسی بنو او کمیں دے کول جڑا کنان تو 3 کلومیٹر دور کمائے 3 میل دور کمائے اتھے ڈھول دے اندر پایا گیا رسی لٹکائی گئی یوسف علیہ السلام نو ڈھول دے اندر بٹھا دیتا گیا اس نو جمال دا پہ کر آسمان دیاں اکھاں بھی رو رہیاں نے زمین بھی رو رہی ہے رو گلمان دیاں چیخاں نکل گئیاں نے یا رب العالمین اے تیرا پیارا نبی ہے جدے پیشانی دے اندر نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چمکدائے بیا حضرت یعقوب علیہ السلام نے ایک اور بڑا اچھا کام فرمایا آپ نے او قمیض جڑا نارے نمرود وچ حضرت ابراہیم علیہ السلام نو جبریل علیہ السلام نے جنت وچوں لیا کے پہنایا سی وہ اسحاق علیہ السلام دے ہی سے آیا پھر اسحاق علیہ السلام کو لو یعقوب علیہ السلام دے ہی سے آیا وہ قمیض جناب یعقوب علیہ السلام نے ایک تویز دی شکل دے اندر بنا کے حضرت یوسف علیہ السلام دے گلے دے اندر لٹکا دیتا سی وہ تویز بنا کے لٹکان دی دے رہے حضرت یعقوب علیہ السلام نے الوداع کیتا ہے پھر الوداعی تقریب تو بعد پھر کمیں دی اس اتھا گہرائیاں وچ گئے نے رب العالمین نے فرمایا اے پیارے جبریل اے پرا یوسف علیہ السلام دے لگے نے رسی سٹن لگے نے رسی کٹن لگے نے رسی وہ ڈول والی چھڑن میرا یوسف پانی تے جان تو پہلے جلدی جا سدرہ دیاں بلندیاں چھڑ پانی تے جا کے اپنے نورانی پر وچھا دے جلدی کر جا کے اپنے پر وچھا دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل تیرے وچ طاقت کنی ہے پرواز دی انہاں کیا سونے ہوئی تے پتہ نہیں پر جدوں یوسف علیہ السلام نو پراما نے کھو دے اندر سٹیا سی تے میرے رب نے منو حکم دیتا ہے ادھروں رسی چھڑ دیتی ہونا ادھروں میں صدرہ تو چلے آواں اجے یوسف علیہ السلام پانی تک نہیں پہنچے میں تھلے جا کے پر بچھا دیتے اچھی کہہ دے سبحان اللہ یا رسول نگاہ نبوت یعقوب علیہ السلام دی ویندی ہے بھئی جدوں کسے دا ماہی وچھڑے او کون روے مڑ تھوڑا او سب روگاں دا روگ محمد او جس دا نام وچھوڑا سب روگاں دا روگ محمد او جس دا نام وچھوڑا جناب یعقوب علیہ السلام اس واسطے روندے نے پتر جدا ہو گیا ہے جناب یوسف علیہ السلام اس واسطے روندے نے کہ باپ جدا ہو گیا ہے پراما نے کی سلوک کیتا ہے جناب جبریل علیہ السلام نے پر بچھا کے ایک پتھر پانی جو نمودار کیتا ہے اس نورانی سونے پتھر ہوتے چمکدار پتھر ہوتے اس نو جمال دے پہ کر حضرت یوسف علیہ السلام نو بٹھا دیتا ہے توجہ ہے کہ تھک گئے ہو اچھی بولو سبحان اللہ اے اللہ سارے اہتمام اور انتظام کردہ پیا کنویں وچ حضرت یوسف علیہ السلام واسطے نورانی پتھر نمودار ہویا
یوسف علیہ السلام دے تھلے پر بچھائے حضرت جبریل علیہ السلام نے تے بڑے آرام نال بٹھا دیتا اس پتھر دے ہوتے. جدوں تویز کھولیا نا جناب جبریل علیہ السلام اے کمے دی گل ہے کھوہ وچ تویز کھولیا تے وہ جنتی قمیض یوسف علیہ السلام نو پہنا دیتا. اچھی بولو اچھی بولو اچھی بولو. یوسف علیہ السلام نو جنتی قمیض جیڑا ابراہیم علیہ السلام نو پہنایا گیا سی نمرود دی اگ وچ وہ پہنا دیتا. یوسف علیہ السلام دے وہ قمیض پان دی دیر ہے یوسف علیہ السلام تے حسن و جمال دا ایسا روپ چڑھیا روایتہ چاہتا ہے کہ کما سارا نورن علا نور ہو گیا. ہن توجہ ہے تے اپنے آقا دی گل کر لا میں کر لئیے گل سرکار دی. یوسف علیہ السلام پیدا ہوئے جڑے گھر وچ آئے چاننی چانن جڑی گلی وچ گزرن چاننی چانن جڑی دیوار کولوں لنگن چاننی چانن جڑے بازار وچ گزر جان چاننی چانن پھر جڑے کنویں وچ آ جان اوتھے بھی چاننی چانن. اے جناب سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ تسی دسو فرماندیاں نے جدوں میرے ویڑے سرکار آئے نے میں ویکھیا اے وے ملک شام دے محل میرے آقا دے نور نال روشن ہو گئے. اماں حلیمہ تسی بھی کوئی گال دسو فرماندیاں نے میں لے کے سونے نو جڑے ویلے اپنے کر آئیاں جدوں دا سونا میرے ویڑے وڑے آئے اس تو بعد میں کدی دیوا بالیا ہی نہیں. اس تو بعد میں کدی دیوا بالیا ہی نہیں. ترجمہ تاجدار گولڑا رحمت اللہ تعالیٰ کر دینے آندھنے دیوا کیوں بالنا سی مکھ چند پتر شاشانی مکھ چند پتر شاشانی جی مکھ چند پتر شاہ. گل سنو میری دعا ہے کہ اج رات اللہ تو انہوں یوسف علیہ السلام دا دیدار کروا. پورا ہفتہ جدو میں مطالعہ کرنا رب کعبہ دی قسم ہر آیت تے آنسو نکل دے کہ رب کیویں حفاظت کردا اپنے پیاریاں تے رب کنیاں عظمتاں دیندا پیا اپنے پیاریاں. اسی صرف لوگ گلاں ہی کر چھڑ دے بس. فضا گونجے مسجد دی اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم خوش ہو جان تواڈے تے. پڑھیے مل کے ذرا مکھ چند پتر شاشانی جی مکھ چند پتر شاشانی او مکھ چند پتر شاشانی او مکھ چند شاشانی او مکھ چند پتر شاشانی او متھے چمک دی لاٹ نورا یہ او متھے چمک دی لاٹ نورانی او متھے چمک دی لاٹ لاٹ نورانی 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 او متھے چمک دی لاٹ نورانی او متھے چمک دی. میں جے کچھ چہرے ویکھ رہا اچھی جگہ بیٹھا وینا پیا کچھ چہرے خاموش نے اپنا نبی سمجھ کے پائے لو. اللہ عزتاں دے دوے گا اللہ بلند اقبالی دے دوے گا. پڑھیے مکھ چند پتر شاشا یہ او مکھ چند پتر شاہ جی متھے چمک دی لاٹ نورانی یہ او متھے چمک دی لاٹ نورانی
لیاؤ کوئی کائنات وچ میرے آقا دا ثانی رب کعبہ دی قسم ہے اے مننا پوے گا اللہ نے ایڈا سونا پیدا ہی کوئی نہیں کیتا ایڈا سونا کسے ماں نے جمعہ ہی نہیں متھے چمک دی لاٹ نورا یہ جی متھے چمک دی لاٹ نورا سونے جڑا تواڈا ذکر سینے دا زور لا کے نوجوان کردہ ہوئے پیا اج رات سویں تواڈا دیدار نصیب ہو جائے متھے چمک دی لاٹ نورانی اور متھے چمک دی لاٹ نیے اور متھے چمک دی لاٹ نورانی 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 متھے چمک دی لاٹ نورا اونا نو پوچھو جنہ ویکھیا ہے اونا کی ویکھیا ہے متھے چمک دی لاٹ نورا اے اونا دا کلام جنہ واپ ویکھے آئے ویکھ ویکھ کے لکھیا نے مکھ چلد بدر شاہ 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 شانی او مکھ چلد بدر شاہ شانی او متھے چمک دی لاٹ نورا یہ جی متھے چمک دی لاٹ نورا ودوہا واللیل اذا سجاؤ متھے چمک دی لاٹ نورانی یہ او متھے چمک دی لاٹ نورا قد جاکم من اللہ نور او متھے چمک دی لاٹ نورانی یہ او متھے چمک دی دائین اللہ بیزنے ہی وسراج منیرہ او متھے چمک دی لاٹ نورانی او متھے چمک دی لاٹ نورا جی کالی زلف تے آنکھ مستانی او کالی زلف تے آنکھ مستانی مسلمان بھائیو بات طویل نہ ہو جائے آخری لمحات نے میری گفتگو دے حضرت یوسف علیہ السلام جدوں کمیں دے اندر نے وہ تویز اتارے آگیا کمیز کھولے آگیا پھر وہ جناب جبریل علیہ السلام نے حضرت یوسف علیہ السلام نے پہنا دیتا ہے پہنان دی تیرے رخ انور تے نہ نور آیا ہے نہ چانن آیا ہے کہ پورا کنویں بکائے نور بن گیا ہے پورا کنویں چمکدار ہو گیا لاٹا نکل رہی ہے نور دی حضرات